اللہ منن نو جی کردا اے، اللہ منن نو جی کردا اے، ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں، جدا دل کردہ مل کے کہہ دیو سبحان اللہ۔ اے اللہ منن نو جی کردا اے، ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں، اے دل لگدا نہیں پاکستان اندر، میری جان مدینے دی جان اندر، اے وعدہ ہو جائے میرے ایمان اندر، جدو زیارتاں پاواں مدینے دیاں۔ اے کی دسا مدینے دا کبے کی دے دوستا، اے کی دسا مدینے دا کی سونا، کر کر سونا جی جی سونا، اے دل کھچ دیاں وانگ مشوکاں دے، پیڑا بکریاں گاواں مدینے دیاں۔ اے شربت سندل کس کم دائے، پانی پین والا زمزم دائے، اے پانی پیواں جا کے مکے وچ، نالے کھجوراں کھاواں مدینے دیاں، اے کیا بات ہے اونا پہاڑاں دی، کیسی شان سونے میناراں دی، اے سلام آکھاں اونا، اے سلام آکھاں اونا گلیاں نو، جنہ چومیا سونے دیاں تلیاں نو، جنہ ویکھیاں اونا نو بھلنیاں نہیں، سونیاں تاواں مکے مدینے دیاں۔